الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والسلام على سيد الأنبياء والمرسلين قائد الغر المهجلين نبي الأنبياء أميم الرجال صاحب الجود والعطاء ماحي الذنوب والخطايا الذي كان نبيا وآدم بين الدين والماء سيدنا وسندنا وأيننا وعيوننا وغوثنا وإياسنا ومغيثنا ووكيلنا وكفيلنا وحبيبنا وكريمنا وتبيبنا وتبيب قلوبنا وجمع المناقبنا آلانا وأولانا وملجانا ومأوانا ومولانا محمد قرة عيني بك يا سيدي يا رسول الله وعلى آله وأصحابه وإطرته وأولياء أهل سنته وعلماء ملته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. اچھی آواز نہ پڑھو السلام. درود پاک اے اللہ رب العالمین دی نعمت وچوں ایک ایسی نعمت ہے کہ صوفیاء علماء مشائخ اللہ والے یہ فرماندے نہیں کہ جیڑا بندہ یہ ارادہ رکھدا ہوئے کہ منو سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آپ دا قرب نصیب ہو جائے اور
میں سرکار دی قربت وچ آ جاں تو اس بندے نو چاہیے کہ وہ رج رج کے حضور دی ذات والا صفات کے درود و سلام دے گجرے پیش کرے، اور جتنی عقیدت نال جتنی محبت نال او حضور دی ذات تے درود پڑھے گا اللہ رب العالمین انہوں اتنی جلدی سرکار دا قرب عطا فرما دے گا۔ تو درود پاک روایات اندر آندا ہے کہ ایک حضور دے غلام سن جنہ دا صبح بھی وقت درود پڑھدیاں گزردا سی تے رات بھی وقت درود پڑھدیاں گزر جاندی سی۔ ایک رات اکھ لگ گئی تے کمال ہی ہویا کہ لگ مدینے والے آقا نال گئی، حضور خواب تشریف لے کے آ گئے۔ میرے آقا آئے تو آپ نے آ کے ارشاد فرمایا کہ اے میرے غلام، عرض کیتی فدا کا ابی و امی و قلبی و روحی یا رسول اللہ، حضور حکم ہوئے تے فرمایا ذرا اپنا منہ میں محمد دے چہرے دے نزدیک کر۔ غلام رو کے عرض کردا کہ آقا میرا منہ اس لائق نہیں کہ میں تو اپنے منہ نو تواڈے چہرہ مبارکہ دے قریب کراں۔ تو میرے آقا نے فرمایا کہ میں اس منہ نو چوم لینا چاہنا جڑا چہرہ میری ذات کو درود و سلام پڑھدا ہے۔ تے اسی یہ تے نہیں کہندے کہ حضور ساڈا چہرہ ہی چوم لین، اسی تے کہنے ہیں قدموں میں جبی کو رہنے دو، چہرے کا تصور مشکل ہے، اور جب چاند سے بڑھ کر ایڑی ہے رخسار کا عالم کیا ہوگا۔ حضور اپنے قدمہ سے جگہ دے دیں تے بہت بڑی بات ہے۔ ایمانداری نال جننے احباب آئے ہو با آواز بلند ایک مرتبہ اونچی آواز نہ پڑھو الصلاۃ والسلام۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم تاجدار عرب و عجم تاجدار ختم نبوت رونق کشور رسالت سید الانبیاء میرے اور آپ احباب دی کریم آقا جان جناب سیدنا محمد مصطفیٰ احمد مجتبیٰ آپ دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اج دی عظیم الشان محفل میلاد مصطفیٰ تھوڑے اس علاقہ دے اندر انعقاد پذیر ہے، جس کی صدارت محسن اہل سنت مجاہد ملت اسلامیہ عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا محمد آصف قادری صاحب اور مجاہد اہل سنت حضرت قبلہ حضرت علامہ حافظ محمد عثمان قادری صاحب، بانیان محفل عاشق رسول عربی جناب محمد محسن صاحب، بھائی محمد رضا مغل صاحب، بھائی محمد شیروز مغل صاحب، محمد ولید صاحب، انتظار صاحب، محمد احسن اور محمد اشرف صاحب، دیگر احباب بانیان محفل اور نوجوانان اہل سنت کے غیور نوجوان جنہاں نے اج دی اس پروقار تقریب سعید نو سجایا، دعائیں ہیں کہ جنہ چر بیٹھ کے اساں ذکر مصطفیٰ کرنا ہے، اللہ کریم ایک ایک لمحے دا صدقہ ساڈا دین بھی بہتر فرمائے اور دنیا بھی بہتر فرمائے۔ میرے تو قبل جس عظیم ہستی دا تساں خطاب سماعت فرمایا ہے، میں یقیناً آپ دا نام آصف قادری ہے، میں آپ دے نام تو واقف نہیں سا تے شخصیت تو واقف بھی چند لمحے پہلے میں ہویا۔ میرے واسطے یہ میرے سردہ تاج نے وہ نسبت دی وجہ میں بیان کر دینا کہ اے میرے استاذی مکرم محقق کے دوران محقق العصر ابو الحقائق مناظر اسلام حضرت علامہ مفتی غلام مرتضیٰ ساقی مجددی رحمت اللہ تعالی علیہ نور اللہ مرقدہ، آپ دے ہم اثر بھی نے اور آپ دے کلاس فیلو بھی نے تے آپ اندر دسرے سن کے میرے استادان دا آپ نے بڑا پیار سی تے یقیناً جیڑا استاد دا یار ہوئے اس ساڑھے واسطے لائے کے تعظیم ہوتا ہے۔ تو اللہ کریم آپ دا سایہ عوام اہل سنت سر تے تا دیر قائم و دائم فرمائے اور آپ دی علمی ملی دینی سماجی خدمات نو اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ دوسری بات یہ ہے کہ تواڈا جڑا پنڈ ہے اس پنڈ وچ میرے بابا جی دا فیضان جڑا ہے وہ بہت زیادہ ہے، مریدین بھی اور حلقہ ارادت بھی آپ دے ایتھے موجود نے تے مینوں اندر یہ کہہ رہے سن
کہ اج سلطانی صاحب وانگ خطاب ہونا چاہیے. حق بہوز سورت صادق ابو داؤد محمد صادق. اچھا یہ منو کہہ رہے سن کہ انہاں وانگ خطاب ہونا چاہیے. تے او میں تقریر تو پہلے ہی گل عرض کر دیاں، میں 18-19 سال ہو گئے نے منو تقریراں کر دیاں. تے منو ایک جگہ تے ایک بندے نے کہا بھئی اے او تقریر وچ میرا نام لین لگا تے میں نے کہا بھی ثانی مشتاق احمد سلطانی. تے میں اودے کول مائک پھڑ لیا، میں کہا بھئی انہاں دا ثانی نہیں آ سکدا. یہ میرا نظریہ ہے، کسی نے ادھر اختلاف ہوئے تے ہوئے. او خطابت دی یونیورسٹی سن، ایک نہیں 1000 خطبہ ایسے نہیں کہ جیڑے میرے بابا جی دے آنگے خطاب کر دینے تے عزت نہ زندگی گزار رہے ہیں. تے میں تے اس جوگا نہیں کہ میں انہاں ورگا، وہ بہت بڑی شخصیت سن. ہاں ساڈے کول انہاں دی خوشبو ہے تے او جنی کہ اللہ پاک نے میرے مقدر وچ کیتی او میں ضرور. تسی اچھی جی فرماؤ ذرا سبحان اللہ. حضرت صاحب دا خطاب بھی تساں بڑا چپ کر کے سنیا ہے کہ انہاں بھی تانوں نہیں چھیڑیا بھی آپ ہی چھیڑ لینے. آتے ہن میں آ گیا تے میرے نال کام نہیں چلنا، میرے نال تانوں بولنا پینا ہے. اللہ پاک نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا قل بفضل اللہ، فرمایا جدو اللہ دا فضل ہو جائے وبرحمتہ تے اللہ دی رحمت ہو جائے فبذالک فلیفرحوا، تے فرمایا ادو چاہ کر لیا کرو. کی کریا کرو؟ چاہ کریا کرو. حضرات گرامی قدر، اگر بندہ اپنے انگلیاں دے پوریاں تے گننا شروع کرے نا اللہ رب العالمین دے فضلاں نو کہ اللہ دے میرے تے کنے کرم نے اور اللہ نے میرے تے کنا احسان فرمایا ہے، تے بندے دی انگلیاں دے پورے جڑے نے یہ ختم ہو جان گے. لیکن اللہ دے کرم اور اللہ دی عنایات، اللہ دی نعمتاں انسان اپنی انگلی تے نہیں گن سکدا. اگر بندہ گنتی دے اعداد و شمار بھی لے کے بیٹھ جائے نا، 1 2 3 4 کر کے بھی بندہ گننا شروع کر دے تے بندے دی گنتی دے اعداد و شمار یہ تے ختم ہو سکتے نہیں. لیکن اللہ دی نعمت جڑی ہے نا اور اللہ دے جڑے فضل اور اللہ دے کرم نہیں، اے انسان دی اندر اتنی وسعت اور اتنی طاقت نہیں کہ اللہ دے فضل گن دے. اگر میں اگزامپل دے طور تے گننا شروع کرانا کہ اگر بندہ اپنی آنکھ وچ نور ویکھے تے اللہ دا فضل، اگر اپنے کنا وچ قوت سماعت ویکھے تے اللہ دا فضل، اگر اپنے منہ دے اندر زبان دے اندر قوت گویائی ویکھے تے اللہ دا فضل، اگر اپنے ہتھاں نو ویکھے تے ہتھاں دی طاقت ویکھے تے اللہ دا فضل، اگر کھان پین دے اندر مٹھے تے نمکین اور ذائقے دا پتہ لگ جائے تے اللہ دا فضل، اگر بغیر وینٹیلیٹر کو سانس آ بھی رہا ہے اور جا بھی رہا ہے تے اللہ دا فضل، اگر بغیر بیٹری تو انسان دا دل چل رہا ہے اور کسی ڈاکٹر دی ضرورت نہیں کہ تانوں بیٹری لگا کے تہاڈا دل چلایا جائے تے اللہ دا فضل، اگر رات نو بستر تے لیٹو تے بغیر نیند دی گولی کھان تو رات نو سکون دی نیند آ جائے تے اللہ دا فضل، اگر کھانا کھان تو بعد کوئی میڈیسن دا اہتمام نہ کرنا پوے تے اللہ دا فضل، اگر انسولین دا انجیکشن نہ لینا پوے تے اللہ دا فضل. یعنی اگر تسی گن دے جاؤ تے انسان کی زندگی ختم ہو سکتی ہے تے کہنا پوے گا کہ فابی ای آلاء ربکما تکذبان، کہ تو اپنے رب دی کیڑی کیڑی نعمت نو جھٹلائے گا. لیکن اللہ نے الحمد لے کے والناس دے سین دے گھیرے تک سارا قرآن نازل فرمایا تے کتے نہیں کیا کہ میں فلاں نعمت دے کے احسان کیتا یا احسان جتایا. جدو واری آئی نا آمینہ دے لال دی تیرے تے میرے غمخار دی تے آواز آئی لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، فرمایا میرا تواڈے تے بہت بڑا احسان ہے کہ میں اپنا مدینے والا ماہی تانوں عطا کر چھڑیا. تو پتہ لگ گیا کہ ہر نعمت اور ہر فضل کا مرکز ذات مصطفیٰ ہے. بلکہ اللہ نے فرمایا کہ میں اپنا رب ہونا بھی ظاہر نہ کردا. اگر میں ذات مصطفیٰ نو خلق نہ کردا تے رب ہونا بھی ظاہر نہ کردا، کائنات کی کوئی چیز نہ بنادا، کائنات کا کوئی ذرہ خلق نہ کردا. اگر ساری کائنات نو اللہ نے خلق فرمایا ہے تے حضور علیہ السلام دے نالین دا جوڑیاں دا صدقہ اللہ نے اس کائنات نو بنایا ہے. تے حضرات اگر نکے نکے فضل ہون
تے رب کہندا میرا شکر ادا کر تے میں تینوں پہلے نالوں بھی زیادہ عطا کراں گا. یعنی اگر اللہ تعالیٰ اچھا گھر دے تے اللہ دا فضل ہے نا, جدے تے ہے وہ بولے تے جدے تے نہیں وہ بھی بولے, اللہ انہوں بھی اپنا گھر عطا کرے. جدے کل اچھی سواری ہے اللہ دا فضل ہے, جدے کل نیک صالح اولاد ہے تے اللہ دا فضل ہے. اگر انسان اللہ رب العالمین دے فضل گنے کہ پھر رب دا قرآن کہندا ہے کہ شکر ادا کر تے یا اللہ لبے گا کی فرمایا لئن شکرتم لازیدنکم, تو شکر ادا کردا جا تے میں تینوں پہلے نالوں بھی زیادہ عطا کردا جاواں گا. یعنی حضرت موسیٰ علیہ السلام دا دور سی تو آپ کوہ طور تے جا رہے سن اللہ رب العالمین نال ہم کلام ہونے واسطے, کلیم اللہ نبی سن نا. تو جدو آپ ٹرے تے رستے دے اندر آپ کا ایک امتی آپ نے ملیا تے کہنے لگا یا نبی اللہ کدھر تشریف لے کے جا رہے ہو؟ تو آپ نے فرمایا کہ میں اللہ نال ہم کلام ہونے واسطے کوہ طور دی طرف جا رہے ہیں. تے انہیں کیا کہ حضور چلے تے ہے یو تے میرا بھی ایک پیغام میرے مالک دی بارگاہ چ لے جاؤ. آپ نے فرمایا 10 کی پیغام ہے؟ وہ کہنے لگا بھی تسی جا رہے ہو تے میرے مالک نو کہا جے کہ میرے حصے دا جنہ رزق ہے نا او منو اکو دن عطا کر دے. آپ نے فرمایا بھئی ٹھیک ہے. آپ نے جا کے او پیغام پہنچایا تے رب نے عطا کر دیتا. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے کچھ عرصے تو بعد میں دوبارہ گزریا تے جگہ بھی ہوئی ہے, بندہ بھی ہوئی ہے تے رزق اگے نالوں بھی زیادہ ہے, دونا رزق ہے. آپ حیران ہوئے تے اللہ دی بارگاہ جا کے عرض کیتی مالک وہ تے حصے دا جڑا ہے سی اونوں ادھر نہیں لب گیا سی تے اج او دے ویڑے چ اگے نالوں زیادہ ہے. تے آواز قدرت آئی اونے میرے نال تجارت کر لیں گے, انہوں میں جو دیتا ہے اونے سارا میری راہ وچ بن دیتا ہے تے پھر جڑا میری راہ وچ دیندا جائے میں کٹھاندا نہیں, میں پہلے نالوں بھی زیادہ عطا کر دینا وا. تو یعنی اللہ دا وعدہ ہے کہ تو میری نعمتاں دا شکر ادا کر تے میں زیادہ قرب عطا کراں گا. تے جدو سب تو بڑی نعمت آمینہ دا لال ہے تے جیڑا حضور دے آن تے شکر ادا کرے اور میلاد دا جلسہ کرائے تے سرکار دے نعرے مارے, کیا انہوں سرکار دا قرب نہیں عطا ہوئے گا؟ اچھی بولو نا یار. ایک پارٹی کہہ لیے بھائی اسی تے نہیں سرکار دا میلاد منان دے, ہمارے پاس دلائل ہے, اسی نہیں منان دے حضور دا میلاد, اسی نہیں منان دے. مختلف اعتراضات کرتے ہیں, کہتے ہیں 12 نو وفات ہے تے تسی 12 نو میلاد مناندے ہو. ساڈے نزدیک کو کہتے ہیں کہ ساڈے نزدیک 8 نو حضور دی ولادت ہے تے میں کہا چل تو 8 نو ہی منا لے, نہ منا 12 نو. چلو او تے ساڈے علماء کہندے نے نا تے تو 12 نو نہ منا, اگر منانا ہے تے 8 نو ہی منا لے. تے پھر کہیں گے نہیں چونکہ چنا کے یہ بات ٹھیک نہیں ہے, لہذا اس میں بہت زیادہ خرچہ ہوتا ہے, تو اگر یہی پیسے کسی غریب کی بیٹی کو دے دیے جائیں تو اس کا بھلا ہو جائے. میں کیا کمینے اگر 12 ربیع الاول آمینہ دا لال نہ نہیں ہوندا تے اللہ کسے دی دین و عزت دی چادر عطا ہی نہ کردا. یہ جنیاں عزتاں ملیاں نے حضور دے نالین دا صدقہ ملیاں نے تے نالے جنہ تے اللہ دا فضل ہے انہاں نو دسنا نہیں پیندا. جھٹکی دی گل ہے بھئی جے دے وال پتر ہوے ابے نو پتہ ہے نا کہ میرے وال اولاد ہوئی, گوانڈیاں تے آ کے نے کدی دسیا بھی پتر ہویا ہے, انہوں پتہ ہوندا ہے تے جے دے وال ہوے مٹھائیاں بھی اوہی بندا ہے, چاہ بھی اوہی کردا ہے. تے جنہ وال حضور آئے نے نا وہ سرکار دے نعرے بھی مار رہے نے تے گج وج کے کہندے جا رہے نے کہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ, تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ, تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ, تیرا میلاد میں کیوں نہ مناواں یا. بھائی جیدے جیدے بازو چ طاقت ہے ذرا وہ بندہ بازو بلند کرے.
تھلے نہیں کرنا اسٹیج والے بندے تے کوئی پابندی نہیں نعت خواہ ہونا پیر ہونا مولوی ہونا بڑی گل نہیں حضور دا غلام ہونا بڑی گل ہے تے اگے علامہ صاحب فرما رہے سن نا کہ جدوں گدھے نو پتہ لگا نا کہ حضور مینوں یعنی درخت نو پتہ لگا کہ حضور مینوں بلا رہے نے تے درخت بھی جھوم کے سرکار دی بارگاہ چ گیا تے پتہ لگ گیا سرکار دا ذکر جھوم کے کرنا اے عاشقاں تے غلاماں دا طریقہ ہوندا ہے مل کے کہہ لو تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا اور سنا ہے آپ ہر عاشق کے گئے تشریف لاتے ہیں ہمارے گئے بھی ہو جائے چراغ یا لا ہمارے بھی ہو جائے چراغ یا رسول اللہ سیدہ طیبہ طاہرہ عابدہ راکعہ عالمہ حضرت سیدہ آمنہ میرے تیرے نبی دی امی جان آپ فرمانیاں نے جدو ولادت دے دن قریب آئے سیدہ آمنہ فرمانیاں نے میرے لال دی ولادت دا ویلا قریب آن والا ہے آپ فرمانیاں نے میں گھروں باہر نکلنیا جدو میں کھوہ تے پانی لین جانیا اجے میں جا کے اپنا ڈول کنارے تے رکھنیا تے پانی ابالے لے کے آپ ہی باہر آ جاندے نالے میرے پیر چم جائے تے پیر چم کے کہنا ہے آمینہ مبارک ہوئے حوضے کوثر دے مالک دی ماں بننے والی ہے حوضے کوثر دے مالک دی ماں بننے والی پھر سیدہ آمینہ فرمانیاں نے جدو میں باہر نکلنیا اگر کسے پتھر دے میرا پیر آ جاندہ ہے پتھر بگل کے موم ہو جاندہ ہے پتہ لگ گیا پاوے پتھر ہی ہوئے انہوں بھی پتہ لگ جاندہ ہے کہ نبی دی ماں آ رہی ہے نبی دی والدہ آ رہی ہے آج اگر بندہ 4 کتابہ پڑھ کے دیکھوے میں نبی دے والدین دی ایمان دا قائل نہیں نکمیا تو نبی دے والدین دا ایمان نہیں مندا اے تے او دے والدین نے جنوں جنی دیر تک نہ منیا جائے بندہ ایمان والا ہی نہیں ہو سکتا پتھر نو پتا ہے کہ نبی دی ماں آ رہی ہے بلکہ سیدہ آمینہ فرمانیاں نہیں میں باہر جانیا درخت بھی سلامیاں دے دینے پہاڑ بھی سلامیاں دے دینے پتھر بھی سلامیاں دے دینے سلامیاں دے کے دیکھیں نے آمینہ مبارک ہوئے تیرے ویڑے او آن والا ہے جیڑا رب دا بھی یار ہے جیڑا جگ دا بھی یار ہے جیڑا سب دا یار آپ فرمانیے نے کہ میں باہر نکل لیا تے جو پتھر تے پیر ہوندا ہے نا تے پتھر پگھل کے موم ہو جاندا ہے ایتھے پتھر بھی بولدے نے تے اسی تے کہہ دیو نا یار سبحان اللہ میرے واسطے نہیں حضور دی امی جان واسطے کہہ دیو سبحان اللہ بازو چوک کے کہہ دیو آج کل دا ملوانا وہ کہندا کہ میں نبی دے والدین دا ایمان دا قائل نہیں میں نبی پاک دے والدین دے ایمان دے ثبوت واسطے میں دلائل منگنا کہ کیا نبی دے والدین دا ایمان ہے وے
یا نہیں، وہ صاحب ایمان ہے یا نہیں؟ میں کہ نکمیا تیرے نالوں تے وہ پتھر چنگا ہے جنوں پتہ ہے کہ نبی دی ماں آ رہی ہے۔ نالے حضرت ابراہیم دی ولادت ہوئی نا تے ماں نے پتر نو غار چ رکھیا تے جدوں باہر نکلیا نا تے ماں ہوندی ہے۔ دل وچ خیال آیا کہ ربا پتر غار چ رکھ کے تے اگر میں باہر جاواں تے مگروں میرے پتر نو کوئی درندہ یا کوئی جانور میرے پتر نو نقصان نہ پہنچائے۔ اللہ دی شان ایک بڑا جا پتھر جڑا اللہ دے حکم نال غار دے منہ دے اگے آ گیا۔ ماں فرمانیاں نے ایک پاسیوں سکون ہویا، دوجے پاسیوں پھر خیال آیا کہ اگر میں دوبارہ آواں گی تے ایڈا بڑا پتھر ہے تے اے اگوں پرا کیویں کراں گی، میں تے کلی ہاں۔ تے آواز قدرت آئی کہ اے کوئی 14ویں صدی دا مولوی نہیں کہ جنوں پتہ ہوے کہ نبی دی ماں دا مقام، بلکہ اے پتھر ہے ابراہیم دی ماں بعد وچ آئے گی، پتھر پہلے ہی پرا ہو جائے گا۔ سیدہ آمنہ نالے اپنا پتر قرآن حفظ کرے تے مولوی حدیث بڑے بڑھ کے نال بیان کردا ہے کہ حافظ قرآن تے ماں پیو نو سونے دے تاج پہ لائے جان گے۔ جنہ دا پتر قرآن حفظ کرے او دے ماں پیو نو سونے دے تاج تے جنہ دا پتر صاحب قرآن ہوئے۔ اچھا بھائی گھروں بولن واسطے آئے ہو، اچھی بولو۔ وہ میں گجرات تقریر کرن گیا تے میں پونا گھنٹہ تقریر کر لی تے مولوی میرے نال بہ رہا، وہ نہ جناب سبحان اللہ نہ انا للہ نہ ماشاءاللہ، وہ کوئی گل نہ کرے تے میں بانی نو بلایا، میں کہ اینو پھڑ لے حسد نہ تھلے ہی نہ وڑ جائے۔ جڑا حسد لے کے آیا وہ نہ بولے، جڑا محبت لے کے آیا بولے سبحان اللہ۔ سنیو کدی تسی بول دے ہو نا تے تواڈے عقیدے دے نال دا کسے دا عقیدہ نہیں۔ تسی مرما وچ کدی انہاں دے مجمع جاؤ نا تے انہاں دے مولوی جڑے نے او منبر تے کھلو کے صحابہ تے تبرہ کرن تے جھوٹے قصے تے کہانیاں بیان کرن، انہاں دے بندے بعدو چک چک کے داد دیندے نے۔ اس منبر تے قصے تے کہانی نہیں بیان ہوندے، یا رب دا قرآن بیان ہوندا ہے یا مصطفیٰ دا فرمان بیان ہوندا ہے۔ توجہ ہے تواڈی؟ مصطفیٰ اس واسطے شاعران ہے کہ ماواں بڑیاں ہویاں جہان اندر کملی والے دی ماں جئی ماں کوئی نہیں تے باپ دنیا تے ہوئے نے بہت یارو ہو، پر محمد دے باپ ورگا باپ کوئی نہیں۔ باپ دنیا دے ہوئے نے بہت یارو، باپ دنیا دے ہوئے نے بہت یارو، پر محمد دے باپ ورگا باپ کوئی نہیں۔ نام دنیا تے ہوئے نے بہت یارو ہو، پر محمد دے نام ورگا نام کوئی نہیں۔ سیدہ آمنہ فرمونیاں نے جدو میرے لال دی ولادت دا ویلا قریب آیا، سیدہ آمنہ فرمونیاں نے 11 تے 12 دی درمیانی رات آئی، جدو نور پیر دا ویلا آیا 11 تے 12 دی درمیانی رات نور پیر دا ویلا آ فرمونیاں نے میں اپنے کمرے وچ گلیاں تے 4 دائیاں، اچانک میرے کمرے دی دیوار پھٹ گئی، 4 دائیاں اندر داخل ہوئیاں،
تے آگے کہنیاں نے نی آمینہ مبارک ہوئے نبیاں دے سلطان دی ماں بننے والی ہے نی آمینہ مبارک ہوئے نبیاں دے سلطان دی ماں بننے والی ہے سیدہ آمینہ فرمودیاں نے پھر او ویلا آیا جدو میرا سونا میرے بطن ادھر بچوں نکل کے میری جھولی بچی آن والا ہے آپ فرمودیاں نے جدو 11 تے 12 دی درمیانی رات نور پیر دا ویلا ہے رات جا رہی ہے دن آ رہا ہے سونا بھی دنیا تے آ رہا ہے نبی دی ماں فرمانیاں نے میرا لال آیا میرا لال آیا لیندے بھی نور دکھن بھی نور پہاڑ بھی نور انج کہہ لو ساری کائنات نور العلا نور ساری کائنات ہی نور العلا نور پھر سیدہ آمینہ فرمودیاں نے میرا لال آیا میرا سونا آیا میرا لاڈلا آیا نبیوں دا سلطان آیا تیرے تے میرے آقا آئے دو جگ دے تاجدار آئے ختم نبوت دے بادشاہ آئے میرے تیرے آقا آئے ہر پاس نور ہی نور ہو گیا آپ فرمانیاں نے مشرق دے جانور مغرب والیاں نو مبارک دے رہے نے تے مبارک دے کے کہہ رہے نے کہ مبارک ہوئے آج دنیا دی او چند چڑھیا ہے جیدہ کلمہ چند نے بھی پڑھیا جیدہ کلمہ چند نے بھی پڑھیا ہے علامہ صلی اللہ علیہ وسلم توجہ جی تسی نہ ساؤنڈ والے نوں ہٹ دیو او دی لین میرے نہ ملن دیو تسی سنو میں جو سنانا اچھی کہو سبحان اللہ آپ فرمان میں جو تو میرا لال آ گیا ہر پاس سے مبارک آ رہی ہے نہیں اگر انج کر کے کہہ لیے تے بجائے ذرہ ذرہ زمین دا اے ہوئی پڑھدا جا رہا ہے تے اے ہوئی کہندا جا رہا ہے فلک کے نظاروں زمین کی بہاروں تم عید مناؤ حضور آ گئے ہیں اٹھو غم کے مارو چلو بے سہارو خبر یہ سناؤ حضور آ گئے بھائی کھنا کھنا وال آئے نے حضور ایک ویڈیو ایتھے بن دی ہے پئی تے میرے آقا مدینے بھی تانوں ویکھ رہے یہ ویڈیو ڈیلیٹ ہو سکتی ہے پر جیڑا میرے نبی دی نظر وچ آ گیا نا قیامت تک کم بن جائے گا میں دعا کراں گا سیدہ زہرا دی چٹی چادر دا صدقہ جیتا بادو انج کر کے بلند ہو جائے میرے نبی دے نام تے جھنڈا بنائے اللہ کرے جیتا اونچا بادو ہوے اوڈی جلدی اپنی امی نال جا کے عمرہ کر کے آوے لہرا کے کہہ لو حضور آ گئے حضور آ گئے حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں سرور آ گئے ہیں حضور آ گئے ہیں حضور آ گئے ہیں انوکھا نرالا شان آیا وہ سارے رسولوں کا سلطان آیا ارے کچھ کھلا ہو ارے بادشاہ ہو یہ نعرہ لگاؤ حضور میرے کملی والے آقا آ گئے حضور دی آمد ہو گئی
سیدہ طیبہ طاہرہ عابدہ رکھیا حضرت آمینہ فرمائی نے میرا لال آ گیا ہر پاس ہی چانن ہو گیا علامہ عثمان قادری صاحب چانن ہو گیا رحمت ہو گئی کرم ہو گیا میرے نبی دی بھوپھی جان حضرت صفیہ رضی اللہ تعالی عنہ آپ فرمائی نے میں خرامہ ہولی ہولی جا رہی ہاں میں سرما دانی پکڑی ہوئی ہے کہ آج رب دا یار آیا ہے تے میں جا کے سرما لگانا ہے تے سیدہ آمینہ دا ویڑا ہے میرے نبی دا بسیرا اچھی کہو یا سبحان اللہ اے جڑے اگلے بندے بیٹھو تسی کہہ دیو جیڑا بندہ کرو نیت کر کے آیا نا میں مولوی نہ بولنا نہیں وہ بھی ذرا کہہ دے سبحان اللہ سیدہ آمینہ فرمائی نے کہ میرے نبی دا ڈیرا ہے میرا بیڑا ہے تے میرے نبی دا بسیرا ہے حضرت صفیہ نے سرمے دانی پکڑی ہوئی ہے ہن مسلمانوں تڑ بجاؤ گے حضرت صفیہ آپ فرمائی نے جدوں میں سرمے دانی لے کے آقا دے قریب آئیاں میں سرکار دے رخ مبارک دی آکے تے اکھاں نوں اج کر کے چکیاں ہے کہ میں سرما پاواں مسلمانوں تڑ بجاؤ گے میرے نبی دی بھوپھو جان فرماؤندیاں نے کہ میں سرما کی باڑا ہے رب دا ماہی مازاگ دا کجلا لا کے آیا ہے مازاگ دا کجلا رب دا یار لا کے آیا ہے غسل بھی کیتا ہے مانگ نکلی ہے ناف پوری دا میرے آقا دا ناڑو مبارک ہوئی نہیں آج کل دی سائنس آج کل دے ڈاکٹر حضرات وہ کہنے نے کہ ماں دے پیٹ دے ہوئے اگر بچہ زندہ رہنا ہے تے ناڑو دے ذریعے گندے خون دے ذریعے بچے نو خوراک مل دیئے تے بچہ ماں دا پیٹ وچ زندہ رہنا ہے مسلمانوں صدقے جاوا جیڑا نبی بغیر ناڑو تو اپنی ماں دے پیٹ وچ زندہ رہ سکتا ہے وہ آج مدینے بھی زندہ رہ سکتا آج مدینے بھی زندہ رہ سکتا ہے اسے واسطے اعلی حضرت تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ آپ فرماتے ہیں سب سے اولا او اعلی ہمارا نبی سب سے اولا کدا کدا نبی ہے بھائی تہاڈا نہیں تے پھر ذوق نہ ذرا این کر کے بادو چک کے کلام بریلی دے بابے دا ہوئے ہیں کہ سنی کو نمونہ ہو کے پڑھ جائے یہ رضا کے نیدے کی مار ہے کہ ہر ادب کے سینے میں غار ہے آج بھی بریلی دے بابے نے جڑا کام کیتا ہے نا انہاں دیاں قبراں تک چیخاں دی پکار آ رہی ہے ہاں اگر اعلی حضرت کتاباں نے نہ لئیے نا تے چیخ دے کیونکہ اعلی حضرت نے نبی پاک دے عشق دے جام کوٹ کوٹ کو سنیے نو پلا چھڑے نے تے گج بج کے گیا سب سے اولا او اعلی ہمارا نبی سب سے اولا او اعلی ہمارا نبی سب سے اولا او اعلی ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا اپنے مولا کا پیارا ہمارا دونوں عالم کا دھولا ہمارا نبی دونوں عالم کا دھولا ہمارا حضور آئے ناف بریدہ چاننی کرم ہی کرم پھر سیدہ حلیمہ سعدیہ میرے نبی پاک دی مائی آپ
لین واسطے چلیاں روایات اندر آتا ہے کہ آپ فرماندے نے میں ماڑی سواری ہے میرے کول آپ بھی کمزور ہاں حضور نو لین چلیاں تے دن وچ خیال ہے کہ دوسری دائیاں بچے لے کے تے آ جان گیاں تے پتہ نہیں میرے نصیباں چ کی لکھیا ہے تے آپ فرماندے نے کناں چ آواز ہوندی ہے کہ اج تیرے ویڑے او آن والا ہے جیڑا تیرے ویڑے آوے گا تے اللہ تیرے ویڑے نو رنگ لگا دے گا تیرے ویڑے چ کرم ہو جائے گا تیرے ویڑے چ رحمت ہو جائے گی عطا ہو جائے گی مہربانی ہو جائے گی سیدہ علیمہ فرماندی ہیں میں جا رہی ہوں پہلے مکہ مکرمہ آیا خانہ کعبہ بیت اللہ آیا میں کعبے دے کھول اپنی سواری نو بنیا جدو کعبے دے نیڑے گئی ایک چٹی جی داڑھی والا بابا جڑا کعبے دے چکر پیا لگاندا ہے تے میں بابے دے نیڑے جانی تے میں جا کے کہنی بابا ایتھے عبداللہ دا گھر کیڑا ہے فرمایا تو کی کرنا ہے عرض کردیاں نے دائیاں وا تے بچہ لین آئیاں وا فرمایا تینو گلی وکھاواں کہ محلہ بھی کھاواں کہ توڑ چھڑیا وا عرض کردیاں نے جے بابا توڑ ہی چھڑیے اے دے نال دی گل کوئی نہیں تے میرا وجدان کہندا ہے اگوں بابے نے آکھیا ہوے گا اسی اونج بھی جدی باں پھڑنے راج نہیں چھڑ دے اسی توڑی لے کے جانے اے جڑے بابے نے نا بابے تانوں کی مسئلہ ہے بھائی مہربانی کرو یار سیانے بنو تو جو ہے جی اے جڑے بابے ہوندے نا اے بڑے چنگے ہوندے تے جنہاں تے نہیں انہاں نو پوچھو میرے والد گرامی نو انتقال کیتے ہیں تقریباً عرصہ 3 سال دا ہون والا ہے تے جدو باپ گھراں تو چلے جان نا تے گھر سنجے ہو جاندے اے بابا کوئی عام بابا نہیں میرے تیرے نبی تے دادا جان حضرت عبدالمطلب نے آپ فرماندے میں بابے دے نیڑے گئی بابے دے چہرے تے نور دی بارش ہے تے میں بابے نو کہنی ہے بابا حضرت عبداللہ دا گھر کیڑا ہے بابا اگے اگے ٹریا تے میں مگر جا رہی ہیں پہلے گلی آئی پھر محلہ آیا پھر او دروازہ آیا جتھے رب دا یار آیا ادھر ویکھو بھائی ادھر ویکھو او کاکا اچھی کہو سبحان اللہ جنے جوان منڈے ہو گئے تو پرام ویکھی ہوندے اچھی بولو سبحان اللہ یار آپ فرماندے نے پہلے گلی آئی پھر محلہ آیا پھر وہ دروازہ آیا جتھے رب دا یار آیا میں جا کے باہر کھڑی ہاں تے دروازہ بند ہے تے میرے کناں چ آواز ہوندی ہے کہ جنی دیر اے دروازہ بند ہے اونی دیر تیرے مقدرہ والا دروازہ بھی بند ہے تے جدوں اے دروازہ کھلے گا تیرے بھاگاں والا بووا بھی کھل جائے گا آپ فرماندے نے میں اندر گئی بابا جی رومال دیا اے میں نقشہ دینا چاہنا قدرتی اور رنگ آ گیا میرے بابا جی اس رنگ نو بڑا پسند کرتے سن اے رومال آپ انج کر کے نا اما حلیمہ فرماندے توجہ ہے بھی میرے وال انج کر کے حضور دا جھولا ہے تے اے انج پہ جھلدا ہے تے جھلان والا کوئی نہیں یا اللہ جڑا اونچی بولے نا او دے مقدراں والا جھولا بھی جھل جائے اینج کر کے جھولا جھولا دے اما حلیمہ فرماندے نے میں نیڑے گئی تے حضور دے چہرے تو اینج جا کے کپڑا ہٹایا تے میں ویندی رہ گئی ایڈا سونا علامہ صاحب قبلہ ایڈا سونا حضور دا چہرہ وینیاں میرے پیر باہو عارفاں دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ آپ نے بھی کیا خوب ترجمانی فرمائی میرے شاگے کا عمل فرماندے نے تن میرا جے چش ماں خوے تے میں مرشد ویکھنا ہیرا جا لولو دے لکھے
لکھ چشمہ تے میں ایک کھولا ایک جا اتنا ڈٹھیا اتنا ڈٹھیا کہ مینو صبر نہ آوے تے میں ہور کی دے والے اے بھجا ہوں مرشد دا دیدار یا حضرت باؤ مینو لکھ کروڑا جا اما حلیمہ فرمانی نے میں سونے نو چک لیا اچھی بولو زور لا کے کہہ دیو میں سونے نو چک لیا سیدہ حلیمہ فرمانیہ نے میں سرکار نو لے کے باہر نکلی جدوں میں باہر نکلی میری سواری نے جدوں میرے نبی نو یوندیاں ویکھیا سواری نے لمحہ جا سا لیا تے سجدہ شکر ادا کیتا آسمان وال منہ کر کے تے سواری عرض کر دیے ربا تیرا شکر ہے جدا انتظار پئی کرنی سا او رب دا یار آ گیا فرمانی نے میں سواری تے کملی والے نو لے کے ٹری کمال والی گل ہے یار سیانے بانے بندے بھی گلاں کردے اچھی بولو یار سبحان اللہ جے دل کردا ہے بولن تے سبحان اللہ کہو نا یار آپ فرمانی نے میں لے کے ٹری جدوں کملی والے نو لے کے ٹریاں پہلے گلی آئی میرا محلہ آیا میرا قبیلہ آیا میری سواری دا جتھے جتھے پب لگ دے تھلوں کا اگ دے جدوں میں رب دے یار نو لے کے اپنی کلی وچ آ گئی تے میں اندر جان دی سوچنیاں کہ یا اللہ تیرا یار ہے اندر کیویں لے کے جاواں تے کنا چ آواز ہوندی ہے اندر کھڑنا تیرا کم ہے تیری کلی نو عرش بنانا میرا کم ہے میرے مقدر چوئے تے لب جان گے تو سا نہیں اٹھنا اچھی بولو سبحان اللہ توجہ ہے بھائی قبلہ اما حلیمہ حضور نو لے کے گئیاں اچھا جی دے کر داتا صاحب آ جا چاہ چڑھے گا کہ نہیں اگر اے مرید نے حاجی صادق صاحب دے قبلہ انہا والا اگر حاجی صاحب آ جائیں تے چاہ چڑھے گا تے او اما حلیمہ دی خوشی دا کی حال ہوئے گا جدے وال حضور ہی آ گئے حضور ہی آ گئے تے اما حلیمہ کہنی نے دیو مبارک بات نی اج میرا سونا آیا دیو مبارک بات نی اج میرا سونا آیا دیو مبارک بات نی اج میرا سونا آیا اسی اجڑے ہوئے آبا دنیا اج میرا سونا آیا اسی اجڑے ہوئے آبا دنیا اج میرا سونا آیا اسی اجڑے ہوئے آبا دنیا اج میرا سونا آیا اما حلیمہ فرمانیاں نے تکبیر نعرہ رسالت عظمت و شان مصطفیٰ جشن عید میلاد النبی علماء اہل سنت اہل جنت وجہ ہے جی
لو بھائی توجہ نال اما حلیمہ فرماندیاں نے او پیچھے کی آ کی ویلا پیچھے اٹھ کے ٹر جا پھر پیچھے جا کے وے سبحان اللہ کا وہ یار یہ حضور دی محفل کو میلہ نہیں ایتھے ادب نال بہو گے تے کچھ لبے گا اے بار بار نہ کواؤ چونکیدارا نہ کرواؤ اچھی بولو سبحان اللہ اما حلیمہ فرماندی نے میں حضور نو لے کے اندر گئی کہ میریاں بکریاں دے تھنا چ اتنا دودھ آ گیا کہ میں محلے دیاں دائیاں نو بھی بلانیاں تے بلا کے آنیاں نہیں آؤ نالے دید کر لو نالے عید کر لو نالے نبی دے میلاد دا لنگر لے جاؤ نالے نبی دے میلاد دا لنگر لے جاؤ اما حلیمہ فرماندی نے ایک رات میرا ویڑا ہے حضور دا چولہا ہے تے میں وینی سرکار دی انگلی دا اشارہ انج کر کے اٹھ دے جدھر جاندا ہے نا چن بھی ادھر ہی جاندا ہے چن بھی ادھر ہی جاندا ہے یعنی تسی دیکھو کہ اگر اے ساڈے بچے نے نا تے اے خاک دے نے تے انہاں دے کھڈونے بھی خاک دے ہوندے نے ٹھیک ہے نا تے میرے نبی نور نے تے کھڈونا بھی نور ہے اے چٹیاں داڑیاں والے بابے بیٹھے نے کھڈونا جڑا ہوندا ہے نا او بچے دی ملکیت ہوندا ہے چاہے تے رکھے چاہے تے توڑ دوے اے میرے نبی دا چن کھڈونا ہے جدو چاہیا نا انج کیتا تے کھیڈیا جدو چاہیا تے اے انج کیتا تے توڑ کے پیراں چ بلا لیا ہیں اعلی حضرت فرماندے نے چاند جھک جا تاجی دے انگلی اٹھاتے مہد میں اور کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کھلونا فرمانیہ نے ایک رات سناٹا چھایا میرے کملی والے نے رات نو فرمایا اماں اگر تسی اجازت دیو کہ صبح میں بکریاں چارن نہ چلا جاواں اماں فرمانیہ نے رات نو میں کملی والے نو سینے نال لایا تے سینے نال لا کے فرمایا سونیا تسی بھیڈاں تے چارن نہیں آئے تسی امت نو سیدھے راہ لان آئے ہو میرے کملی والے نے تھوڑا جا ناز فرمایا اماں فرمانی نے دن چڑھیا تے سرکار نے ہاتھ وچ چھڑی پکڑ لئی بکریاں اگاں نو جاندیاں نے میں ویندی رہ گئی بکریاں جاندیاں اگاں نو نے ویندیاں پیچھے نو نے جنگل آیا سرکار بکریاں چرا رہے جنگل دے شیر نو پتہ لگیا حضور آ گئے کملی والے آ گئے ماں داغ دے کاجل والے آ گئے اما حلیمہ فرمانیہ نے میں پریشان ہو گئی کہ جنگل چ شیر آ گیا ہے میں سرکار دے مگر گئی تے میں جا کے ویکھیا سرکار پتھر تے بیٹھے نے شیر سرکار دے پیراں نو بوسے دئی جا رہا بوسے دئی جا رہا ہے تے میں منظر ویکھ کے حیران رہ گئی میرے نبی نے فرمایا اما دھیان نال ویکھ لو میں انہاں دا وی نبی ہاں تے نال انساناں دا وی نبی آخری بات بلا رہے ہیں تہاڈا کی نام ہے جی محمد
نذیر قادری صاحب یہ مینوں کہندے سن حضور دے کمالات دی بھی کوئی گل کریا جے تے حسن جمال دی بھی کریا جے تے اکو ہی کر دینا جے دے وچ کمال بھی ہے تے جمال بھی ہے اچھی کہہ دو سبحان اللہ مدینے دی گلی ہے تے نال حضور دا یار ہے جنہ دا نام ہے سیدنا صدیق اکبر اچھی کہہ دو سبحان اللہ اینج کر کے جا رہے ہیں سفر کردے ہیں نا ابو بکر عرض کردے نے آقا ایتھے نا ایک وڈیری جی مائی رہندی ہے تے او راہگیر مسافر جڑے گزردے نے انہاں دی بڑی خدمت کردی ہے تے بابا جی اگر نبی نو عرض کیتی آقا اگر تہاڈا ارادہ ہوے تے اسی اس مائی دے گھروں لنگر نہ کر لئیے اگر تہاڈا ارادہ ہوے تے اسی اے دے گھروں لنگر نہ کر لئیے بانی میں انہاں واسطے لنگر پکا ہے پکا ہے تو بھائی بڑا ہی ڈاڈا ہے سبحان اللہ اونچی بولو سبحان اللہ اونچی آکھو بال پھر بال ہی نہیں انہوں نے کڑا ڈکے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا چلو ٹھیک ہے کر لینے ہیں میرے آقا نے جا کے نا مائی دا دروازہ کھڑکایا جدو مائی دا اینج کر کے بوہ کھلے آنا اگے حضور دا چہرہ مائی ویندی رہ گئی سرکار دا چہرہ تے میرے آقا مسکرا کے فرمان لگے اماں کچھ کھان نو ہے ہی صدقے جامع اس مائی دے بوبے تو جتھے نبیان دا سلطان چلا گیا مائی ہاتھ جوڑ کے عرض کر دی آقا کھان نو تے کچھ نہیں میرے آقا نے فرمایا او جڑی بکری بجی ہے اگر تو کھویں تے بکری کو لو دودھ نہ لے لئیے تے مائی ہاتھ جوڑ کے دی آقا تے لاگر تے کمزور ہے انہیں جوگی نہیں کہ او دودھ دوے میرے آقا مسکرا کے تے فرمان لگے اما اجازت دینا تیرا کام میں دودھ لینا میرا کام ہے تو آرڈر لا اجازت دے مائی عرض کر دی میں کون ہوں نہیں اجازت دے ڈالی تسی دودھ لے لو اے میرے والے ویکھنا سرکار نے جا کے تے مائی دی پشت تے اینج کر کے نا بکری دی پشت تے اینج ہاتھ پھیریا جدو بکری دی پشت تے ہاتھ پھیریا تے بکری دے تھن دودھ نال بھر گئے میرے آقا فرمان لگے ابو بکر جی آقا فرمایا جاؤ برتن لے آؤ تے دودھ چوو برتن لے آؤ تے دودھ چوو جدو ابو بکر نا دودھ چون لگے نا تے آپ نے مائی نو فرمایا اما پانڈے لے آئی جا مائی دے گھر دے پانڈے مک گئے تے دودھ نہیں پیا مکدا دودھ نہیں پیا مکدا دودھ ختم نہیں ہو رہا سرکار آپ بھی پیتا مائی نو بھی پیایا تے پھر بھی باقی رہ گیا حضور ٹر گئے تے مائی سرکار دا حسن ہی ویندی رہ گئی جدو پئی نا رات پئی نا تے مائی دا خامد کھارے آیا انہیں آ کے لمحہ جا سا لیا انج سا لے کے تے آکھن لگا آج کوئی آیا سی آج کوئی آیا سی تے مائیاں جات جوڑ کے آندی آہو آیا سی تے پوچھ دے او دا نا کی سی تے مائیاں جے دندہ چونگلاں دے کے آندی ہے نا تے پوچھیا ہی نہیں نا تے پوچھیا ہی نہیں تے مائی دا خامد کہندا پھر او نظر کیویں دا ہوندا سی او ذرا حسن ہی بیان کر دے کیویں دا نظر ہوندا سی تے مائی کو بول دی ایک ماہ مدن گورا سبدن نیچی نظر قل کی خبریں ایک ماہ مدن گورا سبدن نیچی نظر قل کی خبریں وہ سنا کے سخے وہ دکھا کے پھبے مورا لوٹ لیا سب تل میں تھا مائیہ دیئے بڑا ہی سونا سی
او دے چہرے تے نور دی لاٹ بڑا حسین و جمیل او دیاں سونیاں سونیاں زلفاں سونیاں سونیاں زلفاں نرگسی جنین سونا چہرہ جدے تے نور دیاں لاٹاں پیاں برسدیاں نے مائی کہندی میں ویندی رہ گئی اساں آپ ہی سرکار دا نام رکھ لیا سرکار دا نام رکھیا مبارک جن یعنی برکت والا تے حضور نو لبن ٹر پئے جدوں سرکار دے مدینے آئے نے سرکار دے مدینے آئے ہلکی جی گونج رکھو سرکار دے مدینے آئے آپ فرمانیاں نے میں لب دی پھرنیاں تے پوچھنیاں اینا یا مبارک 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 مائی لب دیئے تواڈے وچوں مبارک کتھے رہندے نے مبارک کتھے رہندے نے اچانک مائی دی بیٹی بولی تے بول کے دی ماں مبارک دے نظر نہیں آیا پر جیڑا مبارک دے نال آیا سی او پیا جاندا جدو ابو بکر صدیق تے نظر پئی نا جنہوں جنہوں نبی دے یار نال محبت بعد چوکے کہے سبحان اللہ او پہ جاندے مائی نیڑے جا کے نا تے ابو بکر پاک نو عرض کر دی اینا یا مبارک اینا یا مبارک ابو بکر فرماتے نے میں حیران ہو گیا کہ کدا پوچھ دیے پئی تے او نا حضور دی امامے والا این اشارہ کر کے تے آندی ہے اینا یا مبارک اینا یا مبارک اینا یا مبارک او مبارک تھے مبارک تھے ابو بکر فرمانے نے میں پہچان گیا کہ اے سرکار دا بھی پوچھ دیئے میں کہ اماں او دا نام مبارک نہیں او دا نام محمد ہے انہاں دا نام محمد عربی انہاں دا نام محمد عربی صلی اللہ علیہ وسلم آئے مائی حیران ہو کے کہہ دی چلو پھر میں نے انہاں دی بارگاہ چلے جاؤ ابو بکر اگے اگے ٹر پئے پھر مائی مگر مگر ٹر پئی جدوں میرے سرکار دی بارگاہ آئی سامنے بدوہا دا چہرہ مائی نے سرکار دا چہرہ ویکھیا حضور نے کلمہ پڑھایا تے مائی پڑھ دی اللہ الہ الا اللہ پڑھیے لا الا اللہ محمد رسول اللہ نعرہ تکبیر ہاتھ چکو میرا بھی نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت مائی سرکار دی بارگاہ چ بیٹھ گئے کنبہ قبیلہ لے کے نالی آئی تے ہاتھ جوڑ کے ذکر دیے صدا وسدا روے تیرا دوارا یا لا صدا وسدا روے تیرا دوارا یا لا صدا وسدا روے تیرا دوارا اس بندے نو دعوت ہے جڑا میرے نبی دا لنگر کھاندا ہے جدے بعد وچ غازی عباس علمدار دا صدقہ طاقت ہے نا جدے بعد وچ او بندہ اینج کر کے بعد وچ چکے او یا اللہ اس بازو نو کدی فالج نہ ہوے جڑا میرے نبی دے نام تے چکیا جائے اے جڑے بندے نہیں نہ چکدے پئے نال والا بندہ آسرا کرا دیو ذرا تے اینج کر کے لہرا کے کہہ دیو صدا وسدا روے تیرا دوارا رسول اللہ
सदा वसदा रवे तेरा दवारा या ला जिथे हुदा करीबा दा गुजारा या आखिर ते किबला हाफिज साहब नूं कह रहे हैं کہ بی بی پاک دی بارگاہ سلام عرض کرنا ہے. اے جتنے بھی ابا میرے بابا جی نو جان دے ہو، میرے بابا جی فرماندے ہوندے سن میرے استاد گرامی، میری دنیا، میرا سب کچھ. آپ فرماندے ہوندے سن کہ جدی کوئی دعا قبول نہ ہوندی ہوے اس سیدہ پاک دا وسیلہ پا کے دعا کرے تے اللہ دی دعا نو قبول فرما دے گا. جی سیدہ پاک دا وسیلہ پائے. جدو میں پہلی دفعہ مدینہ پاک گیا نا تے میں استاداں دی بارگاہ چ حاضر ہویا تے میں عرض کیتی کہ حضور اللہ دا کرم ہویا تے میں مدینہ پاک جا رہا. لو جی اس جملے تے جڑے بندے دا دل کرے گا نا سبحان اللہ کہن تے اونے کہنے گے. دل کرے تے بولنا. وڈے لوکاں دی وڈیاں گلاں ہوندیاں نے تے مینوں فرمان لگے بھائی مدینے جا کے نا تے ڈائریکٹ حضور دی بارگاہ چ نہیں جانا. میں کہ جی کیویں جانا ہے تے فرمان لگے پہلو بی بی پاک دی بارگاہ چ جا کے جنت البقیع چ سلام کرنا ہے تے پھر جانا ہے. تے میں او وجہ پوچھی اجے گل اگے وجے دل کیتا تے سبحان اللہ کیا جے. میں وجہ پوچھی میں کہ بابا جی وجہ کی ہے کہ میں پہلو بی بی پاک دی بارگاہ چ جاواں تے پھر حضور دی بارگاہ چ. تے فرمان لگے جدو تیاں سفارش کر دین نا تے پھر پیو خالی نہیں ٹور دے ہوتے. تی دا پاس ابا ضرور رکھ دے. جدو محمد دی بیٹی تیری سفارش کرے گی نا تے پھر نبی پاک تیرے تے کرم کر دے گے. جی تے آؤ مل کے کہہ لئیے ہیں مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے قرار فاطمہ ہے مصطفیٰ دا چین تے فاطمہ مولا علی دے گھر دا شنگار. فاطمہ سردار جو وی منگنا ہے در فاطمہ تو منگے. مختار کل دی بیٹی مختار فاطمہ ہاں مختار کل دی بیٹی مختار مختار فاطمہ مختار کل دی بیٹی مختار فاطمہ. اللہ تعالیٰ میری اور تہاڈی اس حاضری نو قبول فرمائے. درد رسول میں رونا نصیب ہو جائے. جب میری اور تیری موت آئے مدینہ قریب ہو جائے. وما توفیقی الا باللہ وما علیہ الا البلاغ.